الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم آمنت بالله صدق الله العظيم يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم سب حضرات بآواز بلند محبت عقیدت نال ایک دفعہ درود پاک پڑھ لو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد جن حضرات نے درود پاک پڑھے ہے اگر غصہ نہ کرو برا محسوس نہ کرو علماء کرام تو علاوہ جنہ درود پاک پڑھے ہے مسجد کافی جگہ خالی پئی ہے اگر اندر تشریف لے آؤ گے تو تھوڑی بڑی مہربانی ہوئے گی میں تھوڑی زیارت کرانگا میرے دل نو تسکین ہوئے گی انتہائی قابل شد اعزاز و تکریم معزز محترم حضرات علماء کرام قابل قدر بزرگوں دوستوں
تشریف لے آنے والے غیور باشعور سنی العقیدہ مسلمان بھائیوں، میری انتہائی باعصمت باعزت باپردہ اسلامی ماؤں بہنوں، استاد الحفاظ برادر مکرم جناب قاری ممتاز احمد صاحب مد ظلہ العالی، انہاں دے دعوت دین دی نسبت نال حاضری اور تواڈی زیارت دا موقع ملیا ہے۔ برادر مکرم حضرت مولانا محمد افتخار صاحب جڑے کہ تواڈی اس مسجد دے امام اور خطیب نے، اللہ تعالیٰ انہاں دی سب دینی خدمات نو اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ سب تو پہلے میں مبارکباد پیش کراں گا او بچے جنہاں نے قرآن مجید حفظ کیا۔ کتنے نے واپس ماشاءاللہ، کوئی گل نہیں بیٹا، کھڑے ہو جاؤ۔ انہوں نے کیا کتنے بچے بیٹا؟ 4 بچے ماشاءاللہ۔ اس ادارے دے بانی بزرگ بائی حکم بابا حکم دین صاحب قول رحمت اللہ علیہ، جنہاں نے یہ بوٹا لایا جو قبر چ پہنچ گئے، لیکن انہاں دی قبر تک یہ جڑا قرآن پڑھیا پڑھایا جا رہا ہے کہ دی ٹھنڈی ہوا پہنچ رہی ہے، اور وہ اپنی قبر چ یقیناً سکون محسوس کر رہے ہوں۔ جیڑی ہوندی ہے نا بلڈنگ عمارت وچ بنیادی اٹ، ساری عمارت اس بنیاد تے کھڑی ہوندی، لیکن وہ بنیادی اٹ نظر نہیں آ رہی ہوندی، لیکن ساری بلڈنگ دا پار اس بنیاد نے اٹھایا ہوندا ہے کہ بنیاد مضبوط ہوئے تے اوپرلی عمارت نو کوئی خطرہ نہیں ہوندا۔ جیڑا بندہ کسے نیکی دی بنیاد بندا ہے نا، جس دن وہ پودا لاندا ہے او دن لوگ بھول جاندے ہیں۔ کوئی کنو توڑ کے کنو کھا رہا ہے، کوئی امرود دے بوٹے چو امرود توڑ کے کھا رہا ہے، کوئی امب دے بوٹے چو مینگو توڑ کے کھا رہا ہے، لیکن قربانی تے اس بندے دی ہوئے گی نا جن نے چھوٹا جہا پودا پہلے دن زمین چلایا تے پھر ایدی آبیاری کیتی سی۔ آج جو ساڑھے بزرگ دنیا چ نہیں رہے تے رہنا نہ تسی ہے نہ میں نہ ایتھے کو رہن لئی آیا ہے، تے جیدے مرن تو بعد او دی نیکی دنیا چ چلدی رہے نا تسلسل نال، او نہ بندیاں دے دل چ مردا ہے تے نہ اللہ دے کاغذات چ مردا ہے، او زندہ ہی رہتا ہے۔ اللہ تعالیٰ اس مرحوم بزرگ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے کہ جڑا اپنی آخرت اور قبر واسطے نیک اکاؤنٹ کھول کے گئے۔ اور آج دی اس محفل دے جتنے بھی تسی احباب، بھائی بشیر صاحب، بھائی شہزاد صاحب، بھائی طاہر صاحب، حاجی طاہر صاحب، بھائی طارق صاحب، نام دیتے سن قاری ممتاز صاحب نے تو بڑا خوش ہو رہے ہیں، بھائی شفیق صاحب، بھائی بشیر صاحب، بھائی شہزاد صاحب، حاجی طاہر صاحب اور دیگر رفقا جنہاں نے محبت کی تھی، تعاون فرمایا، تشریف لے کے آئے ہو۔ مولوی تے بیچارے لین والے نے تانوں کچھ نہیں دے سکتے، دعاواں ضرور دے سکتے نے، بس ایدا بدلہ تانوں اللہ ہی اپنی شان دے مطابق ادا فرمائے گا۔
टाइम मेरा ख्याल है काफ़ी बीत चुके हैं तो मलक साहब ने खाने का भी ऐलान कर दिता है तो हुण तुसी तुहाडा माइंड ते जिहड़ा ज़हन है ना वो मौलवी वाल घट होएगा तो जरा लंगर वाली साइड से ज़्यादा टुर जाएगा। इधर ही चलो जिन्हां दा मेरे वाल जिन्हां दा ध्यान मेरे वाल है ना ते तुसी मिठी जी जुबान नाल मैनू एक बारी सुभान अल्लाह पढ़ के सुना दो। अच्छा अच्छा जज़ाक अल्लाह। नहीं रोटी वाल तो ध्यान होना चाहिए, आपां किहड़े रोटी तो बगैर तो सरदा ही नहीं है। वो मौलवी साहब ने ना उस मजमे नूं आखिया भी सुभान अल्लाह बोलो तो वो कोई 38 ਚੱਕ ਦਾ बंदा सी उठ के खड़ा होकर कहन लगे मौलवी साहब जिथे घंटा डेढ़ घंटा तकरीर करते हो निक्की जी ते सुभान अल्लाह है तो भी तुसी आप ही आख लिया करो। क्यों भाई सैफुल्ला साहब डेढ़ घंटा तकरीर जो कर लेंदे हो तो निक्की जी सुभान अल्लाह है ये किहड़ी अड़दी ये भी बोल लिया करो। मौलवी साहब ने आख्या अब गल वे कि यार मेरे आखर ते तुसी सुभान अल्लाह बोलोगे पढ़ोगे तो मैनू भी सवाब मिलेगा तुहानू भी सवाब मिलेगा। तो बंदा कहन लग्या जी चलो असी तो तुहाडे कहण ते सुभान अल्लाह बोल लांगे पर तुसी भी साडा कुछ ख्याल करया करो कि तुसी ते अपनी अपनी वारी ते आंदे हो। हर इंजन को 10 मिनट डब्बिया नाल जुड़दा है, को 45 मिनट जुड़दा है, को 40 मिनट जुड़दा है, को घंटा डब्बिया नाल रहिंदा है ते अपनी अपनी वारी भुगता के टुर जाते हो। ते जिसले महफिल मुकदी तुसी कमरे च असी मजमे च तुहाडे अगे पता नहीं किहड़े किहड़े डोंगे रखे जांदे ने ते सानू आंदे ने भी इत्थे ही सीधे हो जाओ ते एक एक परात चक 6-6 जने हो जाओ। असी जो शुरू तो लैके आखिर तक तुहाडे नाल बहने हाँ सुभान अल्लाह कहने हाँ उन्हां डोंगियां च दो साडे अल भी आ जाण ते कोई फर्क तो नहीं ना पै चले। ते ये डर ते नहीं किधरे जिन्हां नूं जुबान अल्लाह ने बगैर मंगण तो दिती है बस वो सुभान अल्लाह बोलो। या अल्लाह जिस बंदे दी जुबान चो इत्थे महफिल च बैठ के सुभान अल्लाह निकले तेरा मौला कुछ नहीं जानता तू मेरा बड़ा डाडा रब है अला कुल्ली शैइन कदीर है नामुमकिन नूं मुमकिन बनाने वाला है जो चाहे कर दवे कुन फयकून तेरी शान है। ये मेरे समेत इन्हां चो हर एक नूं इसे साल मक्का ते मदीने दा मेहमान बना दवे ते को घाटा ते नहीं ना मौला तैनूं पै चले कि जेड़ा इत्थे बैठ के सुभान अल्लाह बोले अल्लाह करे अपनी जिंदगी च मौत तो पहले पहले वो मदीने पहुंच के मस्जिद नबवी दे मीनारां नूं वेख के भी आखे सुभान अल्लाह। की आखे सुभान और आखे कि या रसूल अल्लाह असां ते सरगोदा ते 38 ਚੱਕ ते फेरा ते भुलवाल दियां मस्जिदां वेखियां सन तेरी बनाई हुई ते मस्जिद पहली बारी वेखी है ते सोनिया तेरी ते मस्जिद दे मीनार कई मील अजे मैं पिछे सा के दूरों नजर आन लग पे ते तेरी सोनी मस्जिद नबवी शरीफ दे मीनारां वल वेख के होर ज़बान ते कोई विरद ही नहीं आया उधर मीनार वेखे इधर ज़बान ते विरद आया सुभान अल्लाह। की ते सोने तेरी मस्जिद दे मीनार वेख के मेरे माइंड च एक सवाल आया है कि आका तेरी मस्जिद दे ते मीनार एडे सोने ने मेरे महबूब तेरे यार किन्ने सोने होंगे। आका तुहाडी मस्जिद दे मीनार इतने हसीन ने जिन्हें तुहानू मोढ़ियां ते चुक के गारे सौर तक पहुंचाया सी वो तेरा यारे गार किन्ना सोना होएगा। आका तेरी मस्जिद दे मीनार इतने हसीन ने जिन्हों गिलाफे काबा पकड़ के रो रो के खुदा को मंगया सी उमर इब्ने खत्ताब किन्ना सोना होएगा।
آقا تیری مسجد دے مینار اتنے حسین نے جنوں تسی اپنی 2 دھی رانیاں دتیاں سن، او مدینے دا سیٹھ سخاوت دا طوفان عثمان غنی کنا سونا ہوئے گا۔ آقا تیری مسجد دے مینار اتنے حسین نے تے جس علی دے بارے تسی فرمایا سی کہ انت اخی فی الدنیا والآخرہ، علی دنیا چے بھی میرا ویر ہے، علی آخرت چے بھی میرا ویر ہے، نالے ویر فرمایا، نالے اپنا داماد بنایا، نالے جگر دا ٹکڑا زہرا او دا نکاح او دے نالو پڑھایا۔ آقا تیری مسجد دے مینار اتنے حسین نے، میرے محبوب تیرا حیدر کرار کنا سونا ہوئے گا۔ یا اللہ جس بندے دی زبان چو سبحان اللہ نکلے انہوں اپنے تو سوا کسی دا محتاج نہ کرے۔ اسی تو انہوں دعاواں تاں دینے ہاں کہ تسی کرو دعاواں لینیاں چھڑ دیتیاں نے۔ ایمینا ہر نوجوان اپنے گریبان چاہتی مارے تے یا سوچے کہ یار میں مرشد نو تے کئی باری آکھیا ہے کہ پیر صاحب دعا کرے آجے، مولانا صاحب دعا کرے آجے، اوہ مولانا صاحب تے پیر صاحب نو تے دسنا پہندہ ہے، آکھنا پہندہ ہے، آ پرابلم ہے، آ دعا کرے آجے، او پھر کرے نہ کرے، او دی منگی ہوئی دعا کمرے دی چھت تو اوپر جاوے یا تھلے رہ جاوے، اوہ کدی چٹی داری آلے باپ دے پیر نپیا کر، خدا دی قسمیں نو کہنا نہیں پینا ہے دے زبان چو خود دعاواں نکلن گیا۔ کدی ماں دے ہتھاں نو بوسا دیا کر اور ماں دے ہتھاں نو بوسا دے کے کہنا نہیں پہنا ماں دے دل چو خود تیرے واسطے دعاواں نکلن گیا۔ اے ہوئی تے ایک رشتہ ہے جڑا بغیر غرض تو اولاد نال محبت کردہ ہے۔ اس واسطے میرے معزز سامعین ساڈی تے کوشش ہے کہ اپنے نمازیاں نو اپنی محفل دے سامعین نو رج کے دعاواں دو، قبول تا میرا اللہ کرے گا۔ اللہ جڑا بندہ آخر تک بوے زبان تو سبحان اللہ دا ورد جاری روے، اپنے تو سوا کسی دا محتاج نہ کریں، تے جدو مر کے قبر چ جائیے اور فرشتے آکھن بے رانا صاحب، گجر صاحب، ڈوگر صاحب، کھوکھر صاحب، مولوی صاحب، پیر صاحب، مجددی صاحب، نقشبندی صاحب، قادری صاحب، سہر وردی صاحب ذرا اٹھ کے بوو، تے اوتھے پھر جدو آنکھ کھلے گی نا، آنکھ کھلنی ہے قبر دے اندر، تے اوتھے بندہ ویکھ کے آکھے گا اوہو میرا سنگے مرمر والا گھر کدھر پاسے ٹر گیا، او جڑا میں دودھ وچ پانی پا کے دولتاں کمائیاں سن پھر گھر بنائے سن، او کوٹھی تے روم تے کمرہ کدھر چلا گیا، او جڑے میں ٹریکٹر تے ٹرالیاں تے گڈیاں تے بزنس تے کارخانے میں بنائے سن کدھر چلے گئے۔ تے او جدو بندہ قبر چک کھول کے آکھے گا نا میں دے پینا دے بھی حق کھا گیا سا تے میں بیٹیاں نو بھی وراثتاں تو محروم کر دیتا، تے فرشتے آکھن گے چودھری صاحب، ڈوگر صاحب، کھوکھر صاحب، گجر صاحب، رانا صاحب، مولوی صاحب، پیر صاحب، ایک قبر چونا ٹریکٹر تے اونا گھر قرآن یاد نہ کر، تیرے مرن تو بعد تیرے گھر دے ورثاء نے اور تینو کرو چار پائی نہیں سی دیتی، اونا کیا سی مسجد وچ اعلان بھی کرا دو تے جنازے دی چار پائی بھی مسجد چو لے کے آؤ، اور تینو تے مسجد دی چار پائی تے اتے رکھ کے قبر تک پہنچایا ہے، اور چادر بھی مسجد چو لے کے آئے سن بابا جی، ماں اوتھے اماں نے چار پائی دیتی، پترہ نے چار پائی نہیں دیتی، پچھلے آنو چھاڑ، ہون ذرا اکھا کھول کے پیار ناڑا کھنگے، نعوذ باللہ فرشتیاں کو ٹھوڑے نہیں مارنے ہوتے، فرشتیاں دی کی مجال ہے کہ محمد دے غلامانوں کو ٹھوڑے مار جان، فرشتیاں دی کی مجال ہے کہ وہ قبر ہے چاہ کے محمد دے غلامانوں کوئی ایسی ویسی گل کرن، وہ بڑے پیار ناڑ، بڑی محبت ناڑ، بڑے حسن سلوک ناڑا کھنگے جناب، تسی مسجود ملائک ہو، تسی بشر ہو، توڑا مقام اونچا ہے، اسی تے بشر دے نوکر ہاں، بس جسٹ انہا دس دو کہ توڑا رب کون ہے، اللہ کرے 38 چاک دے سارے مسلمان میں بھی جدو قبر چ جاواں تے فرشتے آکھن تے میری تے تیری زبان چو اوتھے بھی نکلے سبحان اللہ، کی نکلے بولو
ویسے یہ گل تو ہے نا مولانا بھی قبر وچ بولن تو بغیر گزارا، تے جدو قبر وچ بولیا بغیر گزارا نہیں تے زمین دے اوپر رہندی ہویا دنیا چ بولن تو بغیر بھی گزارا نہیں ہو سکدا۔ دوسری گل یہ کہ دوستو او زبان بڑی خوش نصیب ہے جس زبان تے حسن و حسین دے نانا جان واسطے درود و سلام آ جائے۔ او زبان خدا دی قسم سلوٹ دے لائے کے، او زبان آئے ہائے آئے ہائے میرے آقا حضرت امام عاصم کوفی کو کسے پوچھ لیا کہ امام صاحب دسو توڑے منہ چو ہر ویلے خوشبو آندی، یہ بڑی پیاری خوشبو آندی ہے۔ فرمایا خوشبو کیوں نہ آوے، ایک دن خوشبوواں والا مصطفیٰ میرے خواب وچ آیا تے آقا نے فرمایا عاصم سارا دن قرآن پڑھنا ہے، راتی قیام وچ پڑھنا ہے، رات دے ہنیرے چ پڑھنا ہے، اے زبان اگے بار کڑ میں محمد تیری زبان نو چمنا چاہنا، بوسا دینا چاہنا۔ امام عاصم نے زبان بار کڑی، میرے مصطفیٰ نے اپنی زبان مبارک لا تحرک بہی لسانک والی زبان اس زبان تے رکھی۔ امام عاصم رحمت اللہ علیہ فرماندے نے زندگی دے آخری سانس تک میرے منہ چو کدی خوشبو ختم نہیں ہوئی۔ اے جدی زبان تے حسنین کریمین دے نانا جان واسطے درود آوے، سلام پڑھے، صبح پڑھے، شام پڑھے، رات پڑھے، دن پڑھے، او کریے کی گروڑے کوئی ایک تھوڑے نے۔ آج دا مسلمان جلسہ سنے گا سیرت مصطفیٰ دا تے حضرت قاری صاحب گھر جا کے میرے سمیت ہر بندہ ایڈا لمحہ موبائل کٹ کے بیڈ تے پہ رہے گا۔ اوے خدا دی قسم جڑی قوم، جڑا نوجوان، جڑا بابا، جڑا مرد، جڑی عورت، میری ماما بہنا بھی تشریف لے کے آئیا نے، جیڑی قوم جیڑی نسل راتی موبائل ویکھ دی سوئے گی نا، انہاں نو خواب وچ سپ نظر آنگے، بچھو نظر آنگے، ڈرونے خواب نظر آنگے، سویرے پھر پیر لبدے پھرو گے، کوئی طویت لب جائے براتی نیند صحیح آ جایا کرے۔ طالب علم دا مشورہ لے جا بغیر کسی فیس تو کہ جدو تو سون لگے موبائل بند کر، با وضو ہو جا، نبی دی ذات تے درود پڑھ، نبی دا خیال دل وچ لے کے سو جایا کر۔ خدا دی قسم جڑی شے دا کوئی خیال لے کے سوندا ہے، خواب وچ خیال بھی او دے اوندے نے۔ اگر بزنس دا خیال لے کے سوئے گا راتی خیال او دے آن گے۔ اللہ کرے میں تے تو نبی دا خیال دل چ لے کے سو جائیے، درود پڑھدے پڑھدے سو جائیے، خواب وچ خیال بھی مصطفیٰ دے آن گے تے موت تو پہلے قسمت دا ستارہ چمکے گا۔ اللہ درود دی برکت نال محمد دا دیدار نصیب فرمائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن جے ناراض نہ ہو تو چلو میں سر بھی لا لینا، پر ایک گل ہور کہہ کے اگے بڑھنا، سبحان اللہ تو بولو۔ جیڑا بندہ 38 چاکے جو مسلح بچھا لے اپنے کارج اتے بے کے بابے فرید آنگو آکھے بھئی اٹھ فرید ستیا تے چاڑو دے مسید، تو ستا تیرا رب جاگدا تیری ڈاڈے نال پرید۔ جیڑا ایتھے بیٹھ کے درود پڑھے خدا دی قسم ایدے شان دا مل کوئی نہیں، تے او کڈا خوش نصیب ہوئے گا جیڑا میرے محمد دے روزے تے جا کے درود پڑھدا ہوئے گا۔ اور جیڑا 10 دن درود پڑھے او دے مقدر نو سلام، اور جیڑا حسین احمد مدنی 18 سال تک محمد دے روزے دے سائے چ بیٹھ کے درود پڑھدا رہیا، او دے مقدر نو ڈبل نہیں ٹریپل سلام۔ اور میاں جیڑا 18 سال تو بعد اپنے وطن واپس آ جائے او بڑا نصیب والا ہے۔ او شیخ الحدیث مولانا محمد زکریا رحمت اللہ علیہ جدو فضائل اعمال دی تعلیم کر دے ہو، کدی سوچیا کر کے فضائل اعمال لکھن والا ہے کتھے؟ جواب آئے گا جی یہ جنت البقیع جنہ دی قبر موجود ہے، جنت البقیع آرام فرما رہے ہیں۔ آج 1450 سال تو بعد کوئی دیوبندی، کوئی بریلوی، کوئی اہل حدیث مدینے چ فوت ہو جائے نا تے پھر پاکستان چ رہن والی برادری ساری ہوندی بڑا خوش نصیب بندہ ہے، مدینے چ رہ گیا، مدینے دی مٹی مل گئی۔ اور جڑا جنت البقیع دفن ہو جائے تے ہر مسلک دا مولوی آندا ہے اے جنتی ہے، اے جنتی
ہے اے جنتی ہے۔ اے جنت البقیع تے روضہ رسول اس تے بڑا سارا فاصلہ موجود ہے۔ اگر اے 1500 سال بعد فوت ہون والا جنت البقیع دفن ہون والا جنتی ہے، انہاں دے بارے کی خیال ہے جڑے روزے وچ میرے محمد دے نال جفیاں لا کے ستے پے نے؟ انہاں دے بارے کی خیال ہے جڑے میرے مصطفیٰ دے نال جی میں پھول تو خوشبو جدا نہیں، چاند تو چاندنی جدا نہیں، آج بھی روزے چ نبی تو ابو بکر تے ابو بکر تو میرا نبی بھی جدا نہیں۔ میرے معزز سامعین، دنیا توجہ ہے نا، اللہ پاک نے جنیاں مخلوقہ بنائیاں نے نا، انہاں ساریاں مخلوقات چوں لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ سبحان اللہ، ہوڑی بولو بار یہ بار کسی نے پتہ لگ گیا مسیطے بے کہ بندے سبحان اللہ پہ پڑھ دینے، یار سبحان اللہ ہی تے ہے تو اٹھے کڑ بولو ذرا اچھی آواز دا۔ انسان نو اللہ پاک نے ساریاں مخلوقاں نالوں سونا بنایا، لیکن دنیا چ ضروری نہیں کہ جیڑا بندہ رنگ روپ کلر دے حوالے نال سونا ہوئے او دے کم بھی چنگے ہو۔ کی خیال ہے؟ سونے بندے پیڑے کام کر دے دیکھے، سونے بندے انہاں دی صورت سونی ہوندی پر اگو سیرت سونی نہیں، انہاں دی صورت سونی ہوندی لیکن انہاں دا کریکٹر انہاں دا کردار انہاں کلوز ہوندہ ہے کہ لوگی نفرت کر دینے کہ یار شکل کڈی سونی تے کم کڈے گندے پہ کر دے۔ لیکن میں قربان جاواں آمنہ دے لال تو اللہ پاک نے میرے مصطفیٰ دی صورت نو بھی سب تو اعلیٰ بنایا اور میرے محبوب دی سیرت بھی سب تو اعلیٰ۔ ہن تو سبحان اللہ بول تو میں گل شروع کرا، کیونکہ ساڈا عقیدہ ہے کہ کر ذکر مدینے والے دا، اے وچ بھلائی تیری ہے، ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے، ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔ سونا تے اللہ نے انہوں بھی بڑا بنایا جنہوں حضرت یوسف علیہ السلام کہندے نے، ذرا ویکھنا اللہ دا قرآن پڑھ تے اس کمرے تے اس روم وال دیکھنا جتے زلیخا نے حضرت یوسف نو بٹھایا، بٹھان تو بعد مصر دیاں عورتاں نو دسترخوان یا ٹیبلاں تے بٹھایا، انہاں دے ہتھاں وچ چھریاں پکڑائیاں نے۔ قرآن کہندہ ہے وَآتَدَتْ لَهُنَّ مُتَّكَأً وَآتَتْ كُلَّ وَاحِدَةٍ مِّنْهُنَّ سِكِّينًا، ساریاں دے ہتھاں وچ چھریاں آ گئیاں، ساریاں دے ہتھاں وچ پھل آ گئے نے۔ اس بڑی چلاک عورت نے جدو ویکھیا کہ ہن انہاں نے چھریاں سے باتیں رکھ لیاں نے، قرآن کہندہ ہے زلیخا نے آکھیا وَقَالَ
قالت خرج علیہن یوسف ذرا سامنے آ جا یوسف ذرا پردے دی اوٹ چو باہر آ جا یوسف ذرا انہاں دے سامنے آ جا اگر سارا مجمع تھوڑا جہا میرے ول دھیان کرے میں اس رنگ چ سمجھانا چاہواں گا ہے کمرہ تے او بھی بڑا قابل تعریف ہے جس کمرے وچ حضرت یوسف دے قدم آئے نے ہے کمرہ او بھی بڑا قابل تعریف ہے جتے حضرت زکریا دے قدم آئے نے ہے کمرہ او بھی بڑا قابل تعریف ہے جتے حضرت عیسیٰ دے قدم مبارک لگے ہوئے نے ہے کمرہ او بھی بڑا قابل تعریف ہے جتے حضرت داؤد دے قدم لگے ہوئے نے تے پھر مینوں انج کہہ لین دے او کمرہ کنا قابل تعریف ہوئے گا جتے آمنہ دے لال دے قدم مبارک آئے ہون گے او کمرہ کنا آلہ ہوئے گا جتے میرے محمد دا میلاد ہویا ہے جس کمرے وچ آقا تشریف لے کے آئے نے اگر انج بھی سمجھ نہ آوے تے مینوں انج کہہ لین دے او ماں عائشہ دا حجرہ کنا قابل تعریف ہوئے گا جتھے آج بھی میرے آقا اپنے دو یارہ نال آرام فرما رہے نے زلیخا نے آکھیا وقالت خرج علیہن میں تنو سوکھا پنجابی چ ترجمہ کرائیں اس جملے دا کہ چڑھ چنا تے کر روشن خانہ تے ہوون دور ہنیرے ویچی اڑی کا راہی تک شوق جنانو تیرے حضرت یوسف سامنے آئے نے اگے قرآن نے جمع دا لفظ بولیا جدو حسن یوسف دا لشکار پیا حسن یوسف دی چمک پئی ہے قرآن کہندے فلما رأیناہو اکبرناہو وقطعنا ایدیہن وقلنا حاش للہ ما هذا بشرا ان هذا الا ملک کریم انہاں نے اپنے پھال کٹ دیا اپنے ہاتھ بھی کٹ لینے لیکن یوسف دے چہرے تو نظرہ نہیں ہٹائیاں نے 38 چک سرگو دے غیور سنیو میں جڑی گل تنوں سمجھانا چاہ رہا سا کہ حسن یوسف اور ہے حسن محمد اور ہے ان کا جلوہ اور ہے ان کا جلوہ اور ہے میں تنوس سونے دی صورت مبارکہ دی جھلک پیش کرا ساڈا تے ایمان ہے اللہ نے محمد نو سارے سونے دا امام بنا کے اعلان فرمایا ما کان محمد ابا من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين اللہ نے اس محمد نو پیدا فرما کے اعلان فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ نے میرے محبوب دے بارے اعلان فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا
صلو علیہ وسلموا تسلیما۔ پھر مینوں انج کہہ لین دے کہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا حسنین دا نانا رب قسم اٹھایا نے رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے فرمایا والضحى والليل إذا سجى والعصر إن الإنسان لفي خسر لا أقسم بهذا البلد والفجر وليال العشر رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ اگر تینوں انج سمجھ نہ آوے میں تینوں گولڑا شریف دے تاجدار دے دروازے تک لے چلا میں تینوں اس مجاہد ختم نبوت دے دروازے تک لے چلا جس گولڑا شریف نے خواب وچ نبی دا دیدار ہویا تے حضرت پیر مہر علی شاہ صاحب قلم لے کے بیٹھ گئے نالے قلم لے کے بیٹھ گئے تے نالے کہندے نے کہ اس صورت نو میں جانا کھا کیڑی صورت والضحى والی صورت کیڑی صورت رخ مصطفیٰ والی صورت کیڑی صورت جس صورت نو سب تو پہلے امی آمنہ نے ویکھیا کیڑی صورت جنوں حضرت ابو بکر نے جھولی وچ لے کے ویکھیا کیڑی صورت مصطفیٰ جنوں امی عائشہ نے ویکھیا سوا لاکھ صحابہ نے ویکھیا ویکھن تو بعد صحابہ دس دے رہے کہ آقا دا چہرہ ویکھ گئے انج لگدا سی جی میں آسمان دا سورج محمد دے چہرے وچ ٹردا پھردا نظر آ رہا ہے صحابہ کہندے نے آقا دا چہرہ ویکھ کے انج لگدا سی گویا قرآن دے ورق کھلے ہوئے نے میں تے تو 14 صدیاں بعد پیدا ہویا اسا رخ مصطفیٰ نہیں دیکھیا اسی زلف مصطفیٰ نو نہیں دیکھیا اے دے باوجود آج 1450 سال بعد جدو میرے آقا دی ختم نبوت دا مسئلہ آ جائے ناموس رسالت دا مسئلہ آ جائے دن ویکھیا کوئی غازی علم الدین بن کے سامنے آئے گا کوئی احمد علی لاہوری بن کے سامنے آئے گا برف دے علاقہ تے لیٹ کے محمد دی ختم نبوت دا نعرہ لاندا نظر آئے گا کوئی عطا اللہ شاہ بخاری بن کے سامنے آئے گا جڑا جیلاں وچ چکیاں وی چیز رہے اور زبان نال ختم نبوت دا نعرہ بھی لا رہے کوئی غلام غوث ہزار بھی بن کے سامنے آئے گا کوئی محمد دا غلام مفتی محمود بن کے سامنے آئے گا کوئی مولانا حق نواز بن کے سامنے آئے گا کوئی مورخ اسلام بن کے سامنے آئے گا کوئی جبل استقامت بن کے سامنے آئے گا تو پھر میں نو کہہ لین دے کے بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا
ہوراں نو پوچھنا جیڑا اپنے مرشد نو ویکھے وہ آندے جی میرا مرشد سونا، شاگرد کہندا ہے میرا استاد سونا، مرید کہندا ہے میرا پیر سونا۔ ملک صاحب نو ترس آیا تو انہوں دھیانا کوئی نہیں۔ سبحان اللہ بول۔ میں آنا سنجیدگی دے ماحول چ میں تھوڑی دیر چلا کو زیادہ گل نہ کرا دے کیونکہ ہن تہاڈا ذہن تے ادھر پہنچے ہے نا جدھر پہنچنا چاہیے سی ہے۔ توجہ، کسے نے تک لیا نبی نو سامنے بہ کے، کسے نے تک لیا نبی نو قیام دے اندر، کسے نے تک لیا میرے محمد نو نماز دے رکوع تے سجدے دے اندر۔ ابو بکر اچھی بولنا، ابو بکر ورگا مقدر کی تو لے کے آواں جنہیں سامنے بے کے بھی ویکھیا ہے، موڑیاں تے چک کے بھی ویکھیا ہے، جوڑی وچ لے کے بھی ویکھیا ہے، ڈنگ کھا کے بھی ویکھیا ہے۔ تے میں کہ ابو بکر پیر پیچھے ہٹا لے، رخ مصطفیٰ تو نظرہ پیچھے ہٹا لے۔ حضرت صدیق زبان حال نال کہندے نے ایک ہو جیا گستاخیاں پہ کرنا ہے، اس چہرے تو نظرہ تے تا ہٹاواں جے رب نے اس چہرے ورگا دوجا چہرہ بنایا ہوئے، جدو اس چہرے تو علاوہ اے ہو جیا دوجا چہرہ نہیں، اور ابو بکر اپنی نظرہ کیوں ہٹا سکتا ہے؟ کھڑی شریف دا عاشق رسول حضرت صدیق دی ترجمانی کر کے کہندے میاں صاحب کہندے نے میں دسنا کہ سوراخ تو پیر کیوں نہیں ہٹا رہا؟ ابو بکر تے عشق دی دنیا دا امام ہے، ابو بکر تے خلیفہ بلا فصل ہے، ابو بکر دے عشق دا اے حال ہے کہ دید تیری جے ہے پانی منگے تے میں کھوہ جوا دے گیڑا جی کر دے سونیا تینو گود بٹھا کے ہمیں درد پرانے چھیڑا۔ سرگودا دے غیور دوستو ایک ہور عقیدہ یاد رکھ لینا، اسی الحمدللہ سارے سنی العقیدہ مسلمان بیٹھے ہیں، اسی دیکھنے ہیں نبی کی دی جھولی وچ آیا ہے تے جدو ویکھیا کہ نبی ابو بکر دی جھولی وچ آیا ہے پھر سنی چوں چرا نہیں کردا، اکھاں بند کر کے ابو بکر دی جھولی نو سلام پیش کردا ہے، پھر سنی ویکھدا ہے اچھا نبی تے ابو بکر دی جھولی وچ آیا، آخر کوئی اووی تے خوش نصیب ہون گے جڑے محمد دی جھولی دے وچ آئے ہون گے، جڑے مصطفیٰ دی جھولی وچ آئے نے۔ سنی نے ویکھیا علی دے شہزادے نانا مصطفیٰ دی جھولی وچ آئے نے، جزاک اللہ، نانا مصطفیٰ دی جھولی وچ آئے نے۔ ہن سنی نو ایتھے سنی دے سینے وچ تے بغض دی بیماری کوئی نہیں، او ہور بے ایمان ہون گے جڑے آل دا نام سن کے جنہاں نو الٹی آ جائے، او ہور بد نصیب ہون گے جڑے صحابہ دا نام سن کے متھے تے وٹ پانا شروع کر دے لینے۔ حسن و حسین محمد مصطفیٰ دی جھولی وچ آئے نے، جی دی جھولی وچ نبی آپ ہوئے ساڈا اس جھولی نو بھی سلام ہے، تے جڑے نبی دی جھولی وچ آ جان اونا جنت دے شہزادے انو بھی ساڈا سلام ہے۔ آئین مشیت کا شناسا ایسا جس کے قدموں میں ہو کوثر وہ پیاسا ایسا، اور کیوں نام فخر سے چومے رسول کہ قسمت سے ملتا ہے نواسا ایسا۔ پیر مہر علی شاہ
صاحب کہندے نے اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں اس شان تو سب شانہ بنیا جے میرے تے کوئی فتوہ نہ لاؤ تے میں گولڈ شریف دی تاجدار دی زبان اچ آخری فیصلہ سنانا چاہنا حضرت پیر مہر علی شاہ صاحب نے فرمایا کہ کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دی ایتھے تک تے سارے سبحان اللہ بیان دے ہون تھوڑا سیرت نو نہ ٹچ کرا عملی پہلو آنا چاہیے نا جیڑی معاشرے دی دکھ دیا رگا نے اودے تے وی تے ہاتھ رکھو نا بھی اسی نبی دی سیرت کیتے تے اسی کیتے تسی مینوں ایمانداری نال گل دسو سرگودے چ اگر کسے دے ہاں اولاد نہ ہوے تے خاوند بیوی نو تانا دیندا ہے میں کوکھی گلتے نہیں پوچھیا دیندہ ہے تانا ساس تانا دیندی اپنی اس بہو نو کی آندے ہو نا بہو آندے ہو نا سسر تانا دیندہ ہے ایویں ہی بال کیوں نہیں ہوئے بچے کیوں نہیں ہوئے میں تنو رکھنا نہیں میں تنو طلاق دینی ہے سیرت نو اس حوالے نال دیکھ میرے نبی دیاں جنیاں بیویاں سن ماں خدیجہ دے شکم پاک تو علاوہ تے کسے بیوی چو نبی دے ہاں اولاد ہی کوئی نہیں تے میرے نبی نے کدی تانا دیتا ہولی بول دے ہو یار بول چھڑو کدی میرے مصطفیٰ نے اپنی بیوی میری ماما پہنا بھی سنن اب تانا دیتا بولو کہ عائشہ تیرے شکم جو بچہ کیوں نہیں ہویا میمونہ حفصہ ماں توڑے ولو اولاد نہیں میرے نبی نے نا اپنی امت نو سیرت دا ایک پہلو سمجھایا کہ بیویاں نال نکاح تو بعد بیوی تواڈے گھر آ جائے نا اے بیٹے تے بیٹیاں جمنا دینا اے نہ مرد دے اختیار ہے نہ عورت دے اختیار ہے صرف اللہ دے اختیار ہے کیونکہ قرآن کہندے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من عقیدہ رکھیا کر کے مالی دا کم ہے پانی دینا تے بھر بھر مشکاں پاوے پھل لانا اولاوے یا نا لاوے یا اللہ سمجھنے دے اندر اگر کوئی بے اولاد ہے تیرا کی جاندہ ہے 90 سال دی عمر دے اندر زکریا نبی نو پتر دین والے ربا ہر بے اولاد جوڑے نو نیک اولاد عطا کر دے اللہ سی جس معاشرے وچ پیدا ہویا ایتھے بیٹیاں ساری شادی تو پہلے باپ دا ایک جملہ بھی غصے والا برداشت نہیں کر دیا ماں دی ایک گل برداشت نہیں کر دیا جدو نکاح تو بعد شوہر دے گھر پہنچیاں نے اولاد نہ ہوئے شوہر دے وکھرے تانے سننے پہندے نے سسر دے تانے سننے پہندے نے سس دے تانے سننے پہندے نے اگر کسے دے ہاں صرف بیٹیاں پیدا ہون تے میرے نبی دی سیرت دا پیغام ہے کہ جس نبی دی ختم نبوت دے نعرے لاندے ہو جس محمد دی ذات درود و سلام پڑھ دے ہو جس محمد دے صحابہ
نو معیار حق سمجھ دے ہو جس نبی دی آل نال محبت اپنا ایمان سمجھ دے ہو اللہ نے تے اپنے نبی نو چار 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 بیٹیاں دیتیاں سن اگر امتی دے کر چار بیٹیاں آ جان خدا دا واسطہ ہے حبیبی نو تانا نہ دیا کر اللہ دا دروازہ نہ چھڑیا کر اللہ کو منگدا رہیا کر کے کیونکہ سکھ پتران دی بھئی ڈاڈی ہوندی آکھن لوگ سیاڑے اے میوا رب تو نبیاں بھی منگے کر کر عذر بہانے نبی دی سیرت دا ایک ایوی پہلو ہے کہ جدو بندے دی شادی ہو جائے اپنے نبی دی زندگی نو پر میرے محمد دی 25 سال دی عمر جو پہلی شادی ہوئی ہے میرے محبوب دے نبی بستر تے جڑیاں عورتاں آئیاں نے انہاں دی شان خود رب نے بیان کی تھی فرمایا یا نساء النبی لستن كأحد من النساء کدھر میرے اللہ نے اعلان فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتہم کہ نبی دیاں بیویاں مومنہ دیاں روحانی مامان ہے کسے دیوبندی عالم تو پوچھنا کسے بریلوی مسلک دے عالم تو پوچھنا کسے اہل حدیث مکتبہ فکر دے عالم تو پوچھنا کہ ساری زندگی نبی دی زندگی وچ شادی تو بعد کبھی کوئی ایسا لمحہ آیا ہوئے کہ جدو میرے محمد نے بیوی نال غصہ کیتا ہوئے کسی بیوی نو ڈانٹیا ہوئے کسی بیوی نو جھڑکیا ہوئے میرے محبوب دی سیرت دا پیغام ہے کہ میرے آقا نے ساری زندگی کدی کسے اپنی زوجہ محترمہ نو کدی ایک جملہ بھی غصے تے مبنی نہیں بولیا ایتھے تے حالے سی آقا تشریف لے کے آندے سن حضور امی خدیجہ نو سلام کر دے سن حضور باروں اندر آندے سن امی عائشہ اٹھ کے میرے نبی دا استقبال کر دیا سن اگر سارا مجمع سبحان اللہ سنائے تے آمیں ماں عائشہ دے در اقدس تے سلام پیش کرا کوئی دکاندار ہے نا وہ سیب نہ وکن انہیں منہ لمکایا ہونا ہے تو ساری ٹینشن لے کے انہیں گھر بڑھنا ہے کوئی بزنس مین ہے کوئی پریشانی ہے تو انہیں ساری ٹینشن لے کے گھر بڑھنا ہے بیوی پوچھے کی کرما والے کی ہویا پر ہمارے جان چھڑ پڑے تو کی میرے پیچھے پئی ایک بندہ ایک دن کہنے لگے یار کہ سزائے موت ہوندی ایک واری تو جان چھڑ جاندی تے آج جدوں بندے دا بیاہ ہو جائے کہ دن وچ کھرے کنی واری سزائے موت ہوندی تے بندہ پھر بچ جائے اب ایک میرے نبی دی سیرت حضور بارو تشریف لے کے آئے نے تے جبین نبوت تے پسینے دے قطرے چمک رہے نے تے مومنہ دی ماں حضرت عائشہ اٹھ کے کھڑی ہو گئی کیونکہ اتھے دستکا دین دی لوڑ نہیں اتھے تے نبی دا قدم ہوندہ سی تے خوشبواں دے ہلے آن لگ پیندے سن حضرت عائشہ نے قدم بڑھایا حضور دی پشانی تو پسینے دے قطرے صاف کیتے اپنی چادر دے نال تے کہن والا کہندہ ہے کہ آقا دے پسینے نو ہمائی عائشہ نے صاف کیتا ہتائیوں عائشہ دی چادر دا اے مہکار بڑا سونا تائیوں عائشہ دی چادر دا سونا عرشائیو تو ہم
بیوی دا اے کردار بڑا سونا آج میرے آقا غسل فرما کے باہر نکلے نے آقا نے اپنی چادر تے ردا مبارک بنی ہوئی ہے آقا دا سینہ مبارک ننگا ہے حجرے وچ ماں عائشہ تے میرے مصطفیٰ نے آقا غسل تو فارغ ہوئے نے آقا بیٹھ گئے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جو دا آٹا لیا تے آٹا لے کے آقا دے جسم مبارک تے آٹا ملنا شروع کر دیتا آقا نے فرمایا میری حمیرہ میری طاہرہ کی پہ کرنی ہے فرمایا سونے تسی آپ تے فرمایا سی کہ جو دا آٹا لائیے تے جسم تو محل وہ لے جاندی ہے کہ میں چاندی سا کہ محمد دے جسم مبارک تے آٹا لاوا ہندہ آج دا شوہر انہیں کہنا سی تیری ماں بڑی بدتمیز ہے انہیں تینوں کچھ سمجھایا نہیں آقا نے مسکرا کے نہ فرمایا شان ایک کام کرنا سی تے ذرا غسل کرن تو پہلے کر ہن کوئی مولوی آکے کو پیر آکے میری بڑی نہ لڑائی نہیں ہوندی کوئی ایک دن دسے کوئی ایک ویک دسے کوئی ایک منتھ دسے کہ میری کدی روز لڑائیاں ہوندیاں نے کہ نہیں بھئی نبی دی سیرت نبی کے وجود کے تعریف کرنا حسن کی جماع یہ سب ثواب ہے لیکن جڑی نبی دی عملی زندگی ہے انہوں بھی تو بندے نو ویکھنا چاہیے ہے آخر نبی نے شادیاں کی دیاں بیوی نال بیویاں نال زندگی گزاری ہے ساری لڑائی ساری زندگی لڑائی نہیں کہ پھر امتی نو بھی یہ کچھ چاہیے ہے نا بھئی سیرت دینا پہلووں تے عمل کرے تے انج ازدواجی زندگی گزارے جنہیں میرے مصطفیٰ نے گزاری ہے خائے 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 ساڑھے معاشرے توڑی چل میں گل نہیں کرتا تسی تو نیک لوگ ہو ویسے عام دیکھے ہے کہ بابے دا جس لئے آخری ویلا ہوئے نا مرن آڑا ہوئے وہ پترہ نو آندہ پتر پٹواری بلا لو تے گونٹھے شوٹھے لوا لو آج جڑیاں پیڑاں نے نا توڑیاں یہ ڈینا نے یہ شریکاں دے کار چلیاں گئیاں انہاں نے نہیں چھڑنا اپنا حصہ انج ہوندہ ہے بولو ہوندہ ہے کہ نہیں بیٹی سسرال جا کے لڑ پوے میاں بیوی دی لڑائی ہو جائے کار آ جائے تے کدی باپ اے نہیں آندا بے میری بیٹی دا قصور آندا نے جوائی گندا ہے ایویں ہی ہے نبی کی سیرت کو ذرا اس انداز سے دیکھیے اے کون ہے اے میرے مصطفیٰ دی فاطمہ ہے اے او فاطمہ ہے جن نے 24 سال دی زندگی گزاری ہے تے آسمان دا سورج محمد دی بیٹی دا اقبال بھی نہیں دیکھ سکیا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے آج سیدہ طیبہ طاہرہ راضیہ زاکیہ ساجدہ سائمہ صابرہ شاکرہ عالمہ عاملہ فاضلہ قاریہ نیرہ منورہ بطول فاطمہ آقا دے در اقدس دے حاضر ہوئی ہے آقا نے کھڑے ہو کے بیٹی دا استقبال فرمایا تے آقا نے فرمایا دس میری زہرہ آج کی میں آئی ہے فرمایا با جان آج 3 دن ہو گئے سن محمد دی بیٹی فاتح نازی محمد دی بیٹی دی شکم وچ روٹی دا لقمہ نہیں گیا میرا علی بھی فاتح نازی آقا نے فرمایا پھر فرمایا با جان آج 3 دن تو بعد مدینے دے کسے کرو ہدیہ آیا ہدیے وچ ایک روٹی تے اُتے ایک بوٹی رکھی ہوئی سی تے ابا جی میں ایک روٹی دا ٹکڑا علی دی خدمت وچ پیش کر دیتا ایک ٹکڑا کر کے حسن نو کھلایا حسین نو کھلایا جڑا میرے حصے دی روٹی دا ٹکڑا بجیا ابا جان میرے دل وچ بار بار خیال آیا فاطمہ تو تے روٹی کھان لگی ہے پتہ نہیں تیرے بابا نے کھانا تناول فرمایا یا نہیں آقا نے فرمایا زہرا بیٹی پہلے دس یہ جدو 3 دن دا فاقہ آیا سی علی دے سامنے کوئی شکوہ تے نہیں کیتا نہ شکری تے نہیں کیتی سیدہ طیبہ نے مسکرا کے جواب دیتا ابا جان او فاطمہ شکوہ کی
کیویں کر سکدی ہے جن نے صبر تے شکر دا سبق محمد مصطفیٰ دی جھولی چو سکھیا ہے او کیویں ناشکری تے بے صبری کر سکدی ہے ابا جان اپنی چادر دے پلو وچ میں خشک روٹی دا ٹکڑا بن کے تواڈی خدمت وچ آ گئی آقا دی نبوت والی اکھاں اشکبار ہو گئی 38 چک سرگودا دے غیور دوستو میرا عقیدہ زمزم والا پانی پا کے حوض کوثر والا پانی بڑا پا کے لیکن میں شرع صدر نالے جملہ کہنا انہا رب نے زمزم تے حوض کوثر دا پانی بھی پاک نہیں بنایا جنہ محمد دی اکھاں دے آنسو پاک بنائے ہوئے نے اپنی قسمت تے ناز کرے اگر میرے تے تیرے نبی نے میری تے تیری ہدایت لئی آنسو بہائے نے آقا نے میرے تے تیری لئی آنسو بہائے نے تے قیامت دے دل میرے آقا میری تے تیری شفاعت لئی آنسو بہان گئے آقا نے دنیا وچ آنسو بہائے ہدایت دا انقلاب آیا میں شرد میدان وچ آنسو بہان گئے اتھے شفاعت مصطفی دا انقلاب آ جائے گا عرض میں کرنا چاہ رہا سا آقا نے فرمایا فاطمہ تینو تے علی نو 3 دن دا فاقہ ہے محمد دی بیویاں دے کر 4 دن دا فاقہ ہے محمد دے شکم پاک جو روٹی دا لقمہ نہیں گیا آقا بیٹھ گئے بیٹی نو بٹھا لیا خشک روٹی دے ٹکڑے باپ بھی کھا رہے ہیں بیٹی بھی کھا رہی ہے امت نو نبی دی سیرت گئے اس پہلو نال میسج مل رہے ہیں اپنی بیٹی نو صبر تے شکر دا سبق پڑھا کے کرو تو رہ کر سسرال جو بیٹی آکی کوئی خامن دا شکوہ کرن لگے او دے سامنے فاطمہ دے بنت مصطفیٰ دی زندگی سامنے رکھیا کر اور انہیں سمجھایا کر محمد دی بیٹی ہوئے کہ جیڑی دسمبر تے جنوری دی راتاں وچ مسلے تے آ جائے اللہ دی بنائی ہوئی رات پوری ہو جاندی پر محمد دی بیٹی دیاں تو رکھتاں پوریاں نہیں ہوندی ایک آخری گل سنو ساڑھے چھے بڑا جملہ ہے اے بڑا عام لفظ جملہ سنو سیف اللہ بھائی ملدا ہے وہ میرا شریک ہے وہ میرا چاچا ہے میں بولنا چھڑے ہے وہ میرا تایا ہے بس سڑا بول چال کوئی نہیں ہے گا تو پہلی صف دا نمازی ہیں جانا تو ہر سال عمرہ کرنے چاچے نال نہیں بول دا بھائیاں نال نہیں بول دا سیرت دے جلسے سن دے ہو ختم نبوت دے نعرے لان دے ہو نبی دی شفاعت دی امید لا کے بیٹھے ہو سبحان اللہ بولا آخری ایک گل اللہ تینو تے مینو لے جائے مدینے چلو نہیں آمین کہندے نہ جائے جڑے کہندے اللہ انہوں لے جائے تے مدینے چو لے جائے مسجد نبوی تے مسجد نبوی چو لے جائے ریاض الجنہ کہو آمین آج بھی مولانا جڑے گئے نے آج بھی سیف اللہ صاحب وہ پلر موجود ہے جتھے میرے محمد دی 4 پائی صحابہ بچاندے ہوندے سن اے صحابہ تے پھر صحابہ سن آج بدر دی لڑائی ختم ہوئی ہے مور 70 قیدی کافر آئے نے حضور نے فرمایا انہاں دے ہاتھ باندھ دو انہاں قیدیاں نو مسجد نبوی دے اندر باندھ دیتا گیا میرے آقا علیہ السلام دا صحابی پیرے تے کھڑا ہے کوئی قیدی نہ جو نس نہ جاوے ادھی رات گزر گئی اس مسجد چون والے میرے بھائیو ذرا توجہ کر رہا ادھی رات ہو گئی میرے محمد کروٹا بدل رہے نے کدی سجی کروٹ بدل دے نے کدی کھبی سائیڈ تے کروٹ بدل دے نے تے صحابہ میرے نبی دا دکھ تے نہیں نہ ویکھ سکدے اس صحابی نے جدوں ویکھیا آقا اپنے بستر تے کروٹاں چینج کر رہے نے کول آ کے حاضر خدمت ہویا تے عرض کر دے آقا کوئی پرابلم تے نہیں آقا کوئی جسمانی تکلیف ہے میرے آقا نے فرمایا کوئی جسمانی تکلیف نہیں اے میرے صحابی او جڑے تسی 70 قیدی بننے ہوئے نے او دے وچ میرا چاچا عباس بھی موجود ہے او دے تسی ہاتھے نے سخت بننے نے او ہائے ہائے کر دے او دی ہائے ہائے محمد دے کان تک پہنچ دی ہے محمد بے قرار ہو جاندا ہے محمد تڑپ جاندا ہے صحابی کہنے آقا
عباس نے تے کلمہ نہیں پڑھیا اوتی کافراں والوں کافر ہے او قیدی بنا کے لے آیا گیا ہے آقا نے فرمایا پاویں قیدی بن کے آیا ہے آخر بلڈ ریلیشن بھی تے ہوندا ہے آخر خونی رشتے بھی تے ہوندے نے آخر میرے باپ دادیاں بھی چوتے ہیں نا آخر میرے دادے دا پتر تے ہے نا میرے ابو دا ویر تے ہے نا آخر میرا چاچا تے ہے نا اے صحابی گئے نے حضرت عباس دے بازو کھول دیتے گئے نے حضرت عباس ریلیکس ہو کے لیٹ گئے صحابی کہتے نے میں پھر تھوڑی دیر بعد دیکھیا آقا پھر کروٹا بدل رہے نے میں پھر حاضر خدمت ہویا آقا ہون کی ہویا فرمایا گل سن عباس دے تے بازو کھول دیتے نے وہ جڑے باقی قیدی بنے ہوئے نے اگر قیامت دے دن اللہ نے میرے کولو پوچھ لیا محمد اپنے چاچی دے تے بازو کھول دیتے سن یہ باقیاں دے بازو کیوں نہیں کھولے سن میں محمد تے سارے جہانہ لئی رحمت بن کے آیا وا جاؤ جب سب دے بازو جا کے کھول لو صحابی نے سب دے بازو کھلوائے نے آقا نے پہلے قیدیاں نو سلایا پھر میرا محمد آپ آرام فرما رہے نے امت نو سمجھا رہے نے محمد دی جی میں صورت آلہ ایمیں نبی دی سیرت آلہ پھر اللہ نے اس اخلاق دا بدلہ کی دیتا کہ محبت کے دریا یوں جس نے بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے اور خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی دیا دکھ جس نے اس کو بھی دعا دی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ایک نبی دا وفادار بن جا اللہ ساری کائنات نو تیرا وفادار بنا دوے گا آخر دعوانا الحمدللہ رب العالمین یا رب